تینوں پتا نئیں تتا؟ فیر ہتھ لا کے۔ Plants. Three. Two chilies. One. لو جی، کم بڑا اوکھا ہو گیا۔ پچھوں گڈی لے۔ نال ہی نا، put them on the floor. بسم اللہ، اللہ خیر۔ میں بوٹے دو چار ہی لیاندے نیں، بعد وچ ہور لے کے آواں گا۔ بس باجی، پانی شانی دینا کہ نئیں دینا جے؟ سارے لائک ایک۔ جی بہترین ہے۔ دیکھو تہاڈا چکن ٹکا پیزا تیار ہے، ویکھو ذرا، بسم اللہ۔ میں جی ایشین سٹائل بنا کے دیو، سوہنا جیہا۔ پھٹا کٹنا جی، پھٹا ساڈا تھوڑا جیہا وڈا ہے، ایہنوں بہتر نا ماڑا جیہا۔ لو جی۔ That's enough for him. Portion ready, دھوئیں نکل رہے نیں سوہنے۔ پکیا دا ویکھو۔ بالکل۔ ایہہ ہن ریڈی ہوئی گیا۔ انہاں نوں کڈساں باہر انشاءاللہ۔ ایہہ اتوں ایہہ سپائسی بیف ہے۔ السلام علیکم جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ والو خیریت نال او؟ بالکل جی، باہر چلے آں جی شاپنگ۔ اج کوئی خاص چیزاں لیانیاں نیں تے موسم ویکھو نا، آئے ہائے، ساڈا درخت وی ہرا بھرا ہو گیا، کبوتر وی پھر رہے نیں، انجوائے کر رہے نیں۔ چلو جی، تہانوں جی یو کے دی سب توں وڈی ساڈے علاقے جیہڑی نرسری ہے نا، اوہدی سیر کراندے آں تے ویکھدے آں اوتھوں سانوں کوئی پھل بوٹے ملدے نیں کہ نئیں ملدے۔ ہر جگہ تے روڈ پٹے انہاں جی، جتھے جاؤ جی روڈ پٹے نیں۔ ہن ایدھر وی روڈ ہی پٹے آ۔ بس تھوڑی دیر بعد اسیں پہنچ جاواں گے جی اپنا نرسری چ جی، بوٹے شوٹے ویکھن۔ جی نرسری سامنے۔ بہو جی، اوہ سدھا جدھروں آ رہے نیں نا، اودھر ہی جانا اسیں۔ چیک کراں گے، ویکھدے آں ملدی وی ہے چیز کہ کوئی نئیں۔ بوٹے شوٹے ایہناں کول واہ واہ لگے ہوندے نیں ساریاں سائیڈاں تے نا، ہر اک چیز رکھی ہے، پھل بوٹے ہو گئے، سبزی ہو گئی۔ ایہہ ویکھو نا، تے لوک کافی ایہناں کول آندے نیں ایتھے خریدن واسطے۔ آہو جی، کیہڑا بوٹا فیر لئیے؟ انگوراں دا بوٹا لے لئیے ودھیا جیہا، اوہ وی سوہنے سوہنے لگے نیں۔ ایہہ ویکھو نا جی، انگور لگے نیں نال کہ کوئی نئیں؟ بیریز۔ بیریز نیں؟ میں سمجھیا دوروں انگور ہی نظر آ رہے۔ ہاں باس، پھل وی نا۔ Are you gonna do flowers? یا، پھل وی لاواں گے۔ اوہ ویکھو کنے سوہنے سوہنے پھل لگے نیں۔ This is Indian mint. ایہہ کیہڑی شے؟ Indian mint. منٹ؟ ایہہ ڈفرنٹ کائنڈ دی منٹ ہے۔ کوئی ایسی چیز نئیں جیہڑی ایہناں کول نہ ہووے، کہ اوہ بہت وڈی نرسری ہے۔ ویکھو، آئے ہائے، ایہہ پھل مینوں بڑے سوہنے لگدے نیں، کنے سوہنے جیہے کھنڈے پئے نیں۔ توڑ تک نا لوک جیہڑے کردے نیں نا کاشتکاری ماری، اوہ سارے۔ اوہ ٹرے نئیں پلاسٹک والے۔ کیہڑے؟ تے ٹرالی اوہ نکی جیہی لے آندے آں، اوتھے رکھ کے لے جاواں گے نا۔ ٹھیک ہے نا۔ کی خیال ہے؟ ہاں، ٹرالی چ پانے پئے ساں، میں ہتھ اتنا لبھی سکدا۔ چل، میں ٹرالیاں پئیاں، میں وڈی ٹرالی لے لئیے، کمپوسٹ وی چاہیدی ہے اوہدے واسطے، فیر نسنا پئے گا۔ ویل we ایہدے دو ہی نیں، ایہنوں بڑے طریقے نال چلانی پئے گی۔ جیہڑے ایتھے پئے ہوئے نیں۔ اوہ چا کنے آں؟ ہاں، we'll get one then because ایہہ فیر ٹٹ جان گے۔ Yeah, I don't want them to break. چل، کوئی صحیح صحیح چائی نا جی۔ I'll just take four different type ones. آج گھر دے ٹماٹر کھاواں گے نا۔ Oh no, we got that one. کیہڑا؟ میں taking that gate. ایہہ والا؟ Nicest one. رکھ لو ایہدے چ۔ پھل شل وی لے لئیے نا، پھل وی چاہیدے ہونے۔ You pick the flowers. I don't know. ہیں؟ You pick the flowers. ایہہ مینوں سوہنے لگ رہے نیں، ایہہ والے، ایہہ والے، ایہہ والے۔ You want them? رونق میلہ لگ جائے گا، ہور کی ہے۔ پوٹ چ لگے نیں، خوشبو آ جائے گی۔ خوشبو نہ وی آوے نا، تھوڑا جیہا کلرفل والا ماحول بن جائے گا گھر دے اندر۔ کی خیال ہے؟ بہت ہی سوہنا ہے، ایہہ لے لاں۔ You just double check it. حالات ایہدے ٹھیک نیں، بوٹی شوٹی وی نال سوہنی جیہی لگی ہے۔ لو جی، ایہہ والا رکھ گھنے آں، خوشبو آوے نہ آوے، پر رنگت بڑی سوہنی جیہی ہے۔ ایہنوں سائیڈ تے رکھنا پئے گا، ایہہ اوہدے اندر نئیں آئے گا۔ آئے ہائے ہائے۔ اج اسیں ٹرالی نا، ٹرالی بھر کے لے جانی ہے بوٹیاں دے نال۔ تے نال مرچاں کتھوں ملن گیاں؟ مرچاں تسیں سبزی میں لے آواں ایدھر ہی؟ کیونکہ ہن اسیں اودھر جانا، فیر اوہ ٹرالی میں کتھے چھوڑ کے آواں اوتھے۔ ہاں باس، ایہہ ہی لے لینا، اک ایہہ لے لینا، ویکھدے آں کی ہو جائے۔ کیونکہ اک دفعہ لانا ہے تے فیر ایہنوں صدیاں صدیاں چلانا، کیونکہ ایس ختم تے ہونا کوئی نئیں۔ اک لے لے پوٹ، رکھ گھناں گے نا، تھوڑا جیہا فلیور ودھ جائے گا۔ دھنیا لین دی کی لوڑ ہے؟ دھنیا تے ساڈے گھر ویسے بین لاواں گے تے اگ آئے گا۔ سکے لگا۔ بس ہن پسند ہی نئیں آ رہیا۔ نہ، سکے وی نہ کجھ۔ ایہہ وی گل ہے، چیز اوہی ہونی چاہیدی ہے، سکی ہوئی نہ ہووے۔ ایہہ ویکھو نا جی، ایدھر پھل، ایدھر وی بڑے سوہنے سوہنے لگے نیں۔ اندر وی اوہناں مال بھر کے رکھیا، اوس سائیڈ تے وی۔ ہاں جی بابا جی، ہو گیا؟ مرچاں کوئی نہیں لبھنیاں لگیاں۔ مرچاں اگے ہونگیاں کدھرے، اندر لائیاں ہونگیاں مرچاں انہاں۔ Herbs. Right, come on then, let's go and have a look. Trolley چک کے لے آؤ جی۔ You do it. میں نہیں پچھنی۔ ایہہ دو ویل نیں ایہدے نا، ایہنوں چھکن واسطے۔ کیڑی شیڑی وی لڑ گئی نا، کم خراب ہو جائے گا، کھرک بوٹی لگ جائے گی تینوں۔ I'm already itchy anyway. ہیں، چل نکلیے ایتھوں باہر۔ So do the cucumber. لے لئیے، کیوکمبر وی لا لیندے آں اج۔ It's got no instructions to it. I don't like plant with no instructions. نال ہی ہونا، کیوکمبر ہی ہے نا، پتے تے چار نکلے نیں۔ Do you want to take one? اک لے لے۔ You know you're gonna have to look after all this. Look after کراں گے، اک چک کن۔ No, you don't. سوہنا جیہا، چک کن، چک کن۔ پلانٹس لگی جانیاں تے می فیر سنبھالنا پینا سارا کچھ۔ چک کن آئی۔ پتے شتے ٹھیک ہون، خراب نہ ہووے، ہور خیر ہے۔ سلگ کھائی جاسن۔ کچھ نہیں ہوندا۔ Yeah, you got to look after all this. انہاں دی وی تے خوراک بننی چاہیدی ہے نا جی۔ اج اسی کھلے پیسے لانے نیں جی۔ تسی روز کہندے ہونے جاندے او خریددے کونی، پر اسی اج خریدن آئے آں، نوٹ لان آئے آں ایتھے۔ پرندے وی سوہنے سوہنے بول رہے نیں۔ چل توں ٹرالی بھر، میں ٹرالی نوں ذرا چک کے لے جانا۔ ٹرالی ایہہ دو ویلاں والی، فیر تہانوں پتہ کدھر ہے۔ Are they the only flowers you're gonna get? ہیں؟ Are they the only flowers you're gonna get? ایہہ اگے اگے ٹر، کدھرے ایکسیڈنٹ ہوندے، ٹرالی بریکاں کوئی نہیں تے نال میریاں وی بریکاں کوئی نہیں لگنیاں۔ چل۔ بھائی ہور لگے نیں نالوں نال نا، پھل شل کڈھ رہے نیں۔ گملا تے نہیں چاہیدا؟ گملا تے نہیں چاہیدا؟ تکنے آں، ادھر وی جائیے۔ گملے شملے وی انہاں کول پئے نیں۔ اوہ سامنے انہاں دا کاؤنٹر ہے جتھے پیسے دینے نیں جا کے۔ شکر میں بھائی ہوراں نے ویکھیا کارڈ استعمال ہو رہیا اے۔ اسی تے کیش لے کے نہیں آئے سی، صرف کارڈ ہی لے کے آندا سی۔ کارڈ تے کم چلانا اج۔ ادھر پتہ نہیں کیہڑی چیز لگی ہوئی، ویکھو نا توڑدا کی، سارا کچھ انہاں دا مال ادھر لگا۔ آ جا نی ٹرالی ہے ساڈے نالوں نال، آئی جا۔ بالکل جا سکدے آں باؤ جی، سوا جی انہاں لایا۔ انہاں بوٹیاں اندر رکھیاں نیں سجا کے، ایہہ ویکھن۔ ایہہ وی میں کہیا سی نا، ویکھن کنی سوہنی جیہی سجا کے رکھی ہے نا۔ ایہہ ویکھ، ہائے ہائے ہائے، محنت انہاں دی کافی ہوندی ہے۔ ایہہ گھر دے باہر جیہڑے لاندے ہو نا اوہ۔ ایہہ بس ایہہ کیہڑی شے؟ Hoffman, that's a plant, the other flowery plant. I don't think we're gonna find your chilies. ایہدا مطلب مرچاں بازاروں لے کے کھانیاں پین گیاں۔ بقایا تے کم انہاں کول بہت ودھیا جیہا۔ دسنیاں لگیاں۔ ادھر وی ہے، مرچاں کہندی کوئی نظر آ رہی۔ مرچاں لبھ لیاں گے، فکر نہ کر۔ باؤ جی، کی خیال ہے، اک ٹنگ نہ دئیے قسم سے؟ می پتہ اسی کسے سنبھالنا نہیں، that's my problem. ایہہ لگنی سوہنی ہے۔ ہیں؟ لگنی سوہنی ہے۔ سوہنی لگ رہی ہے نا؟ Yeah. تے ویکھیں نا، گھر دی رونق بن جائے گی۔ ایہہ ویکھ ادھر۔ می پتہ وا، پر ایہہ کون کرسی؟ کنیاں سوہنیاں لگ رہیاں ساریاں۔ تے فگاں دا وی بوٹا ہے، فگ نیں نا، فگ لگے نیں اجے۔ ایہہ ویکھن، ایہہ فگ ہی نیں باس۔ ہاں، yeah, fig ہی نا۔ بالکل جی، فگ وی لگے۔ تے اساں نے ایکچولی اگے ہوئی سکنے، 'cause اساں نے دھپ جے پئی رہنی ہر ویلے۔ دھپ پئی رہندی ہے، ایہہ ہو سکدا، پر ساڈی جگہ بڑی تھوڑی ہے نا۔ No, that's why I said, اوہ ہے جے پلانٹ اسیں پاٹ چاہیدے نیں۔ ہاں، بالکل، اوہ وڈے پلانٹ، فیر جگہ ساڈی آلریڈی تھوڑی جیہی، ایہہ نہ ہووے بوٹا ایڈا وڈا ہووے تے گھر ہی تلے پیا ہووے۔ انہاں دی جڑاں تہانوں پتہ بڑیاں کھڑ جاندیاں۔ جتھے سورٹ آؤٹ کرنے سارا کچھ۔ اچھا، ادھر نواں مال لگ رہیا، ویکھو نا، ادھر سورٹ آؤٹ ہو رہیا سارا کچھ، بقایا تے ادھر ہی پیا سارا کچھ نا۔ Plums, plums. ادھر میرے خیال وڈے بوٹے نیں سارے۔ کرنا پیسی نا۔ ایپل ہو جائے ساڈے؟ ایہہ ہوئی جانے، پر the thing is, look, ایہہ کتنا بڑا ہوئی گیا ہے۔ ایہہ نا ساڈا فرنٹ والا کم خراب ہو جائے، فائدہ۔ We need a garden. Let's sell our house and get garden one. گھر ویچ دئیے ایہہ والا؟ Yeah. لو جی، ریٹائرمنٹ چ اسی فیر بنگلو لیاں گے، جیہدے نال گارڈن دی سپیس ودھیا جیہی ہوئے گی نا، تے کم سوہنا ہو جائے گا۔ سانوں بوٹے چاہیدے نیں کوئی کھان پین والے۔ ایہہ ویکھو نا جی، رنگ برنگے گملے وی پئے نیں انہاں کول، سوہنے سوہنے۔ جیہڑا گملا کہو گے تہانوں ایتھے مل جائے گا۔ قیمتاں نہیں پتہ سانوں، قیمتاں ہے کیہڑیاں نیں؟ 12 پاؤنڈاں نا اک۔ ہاں جی؟ 12 پاؤنڈاں نا میں اک۔ 12 پاؤنڈ دا کوئی مسئلہ نہیں۔ اک کنی نا چلنا، اک یا دو۔ اک لے چلدے آں نا، ایہہ تے بہت وڈے واسطے ہے نا۔ نہ، نہ، اس نے کی ہے نا، اک واری لائی چھوڑیا نا، تے فیر تے we don't need to change it again because it's ایہدے چ کی لاواں گے ایڈے وڈے پاٹ چ؟ We're gonna need to put the tomatoes and stuff. اک لے چلدے آں۔ لو جی، اسی لے لئی ہن بھائی ہوراں کولوں۔ تن چاہیدے نیں، میں کہیا بھائی ہوراں دے دیو تن۔ Thank you so much, brother. Thank you. You need some more or that's it? I think that should be enough. Sure ہے؟ Yeah. I think that should be more than enough. چلو جی، جے ہور چاہیدی ہوئی ہور فیر آ جاں گے، رکھ دے ایہدے اپر۔ You need to find where your thingy's gonna be. اوہ کر کے نا۔ باس نوں ایہہ وی فلاور پسند آ گیا۔ انسٹرکشن باس جی چھڈو، انسٹرکشن دا کیہڑا؟ Well, why didn't you get, like, one dark one, that light pinky? There's three for 10 pound anyway. That's what I'm saying. So get one light pinky one. Yeah. Get one dark one and get one light. That's fine then. Just pick one up. Flower میں تے کوئی نہیں گھننے۔ فلاور میں لینے نیں نا۔ ہاں، تاں فیر ہتھ پیر لاؤ نا فیر۔ توں آرام نال پک کریں گی نا جیہڑا صحیح ہے۔ No, is that right? Yeah, that's fine. And see a dark one. Dark والا ہے والا؟ ہاں، اوہ جیہڑا اوہ۔ کیونکہ اوہ لینا نا جیہدیاں ڈوڈیاں نکلیاں نیں، کیونکہ پھل نکلے نیں۔ ڈوڈی نکلنے آ، تے look, they're still dead yet to ہاں، کیونکہ ڈوڈیاں نکلیاں چاہیدیاں، اگر خالی پھل نکلے ہوئے فیر اک ایہہ لے گئے۔ We'll take two plants. اللہ چل۔ ٹھیک ہے، let me read the instructions. Instruction پڑھ لے جیہڑیاں۔ سبزی تے اسی پوری کر لئی گھر دی، ہیں جی۔ پھل۔ ٹماٹر وی ہو گئے، مرچاں وی ہو گئیاں۔ ایہہ مکھی میرے نیڑے نیڑے لگ گئی اے۔ اوئے ہوئے، نہ کریں اوہنوں، کدھرے لڑ جائے گی، ہور کم ودھیا جیہا خراب ہو جائے گا۔ مکھیاں نال پنگا نہیں لینا۔ All right, you done with the flowers? You don't want any more flowers? کدھرے ہور ویکھ لاں گے، ٹھیک ہے، جیہڑے لئے نیں فی الحال۔ You got to look after them. They're quite nice. Three. Two chilies, one cucumber, and one mint. One of them ones, and then three of these purple ones, and then three compost. 360 litres, yeah? Yeah, and then one, this bucket as well. اوہ جی کم بڑا اوکھا ہو گیا۔ پچھوں گڈی لے چھڑنی اے۔ خیر، ایہہ گڈی آ گئی تے فیر کی ہوئے گا، گڈی اپنے آپ سائیڈ تے ہو جائے گی۔ کیونکہ میں تاں گڈی آرام نال چلا رہیا، کیونکہ پلانٹ پئے نیں، ہن پیسے دے دتے نیں اسی۔ رکھساں کدھر؟ سر اپنے تے گڈی تے رکھاں گے، ہور کتھے رکھاں گے؟ بوٹے چ ای۔ ہیں؟ بوٹے چ ای۔ ہاں جی، ہور چھت تے لے کے جائیے اوہناں نوں؟ پہل کمبل ڈاہی کے نا اس نا۔ کمبل ڈاہ کے رکھاں گے نا۔ ایہہ کمبل ڈاہی کے تے فیر۔ کیونکہ صفائی مینوں کرنی پئے گی نہیں تے۔ No, you don't. Faisal does it. ہائے۔ ایہناں کی نا پچھے رکھیے، فیر کمپوسٹ اس نے نال جڑی جاسی، ڈھیر نہیں ہونی۔ اچھا، سیانا بندہ وی ہونا چاہیدا اے۔ ٹرالی اسی واپس رکھ آئے آں جی، بھائی ہوراں نوں دے آئے آں ٹرالی۔ آئے، وزن کھچ کھچ کے ساہ ای چڑھ گیا جی۔ چلو جی، چلدے آں جی۔ ایہہ جی نورتھ گرین نرسری۔ تسی کہندے ہونے کیہڑی نرسری چ گئے سی؟ جیہلے موٹروے تے جاندے آں نا، اس توں پہلے آندی اے نرسری سائیڈ تے نا، ایہہ سامنے لگا اوہدا بورڈ۔ اگر تسی سرچ کرو گے تہانوں مل جائے گی اوتھے۔ تے نال ای گڈیاں آ جا رہیاں، آئس کریم والا وی کھلوتا اے۔ میرا خیال اے ساڈے واسطے کھلوتا بئی آ کے آئس کریم کھاؤ۔ چلو جی، ہن چلدے آں، بہت سائیڈ تے بہہ گیا، گڈی لگدا مینوں چلانی پئے گی۔ لے آؤ جی، لے آؤ۔ فیصل رائٹ ٹائم آ گیا جی جم چوں۔ میں چل تیری جم ایکسرسائز ہور کروانے آں۔ ایہہ بھارے تے کوئی نہیں ایہدے نالوں۔ نال ای نا، تھوڑا بندہ فلو۔ جم تاں ای جانا جی، ایہہ آرام نال۔ میرے کول نہیں چان ہوندا۔ I'm old person. Taking his time, doesn't want to injure his back. That's it. That's it. Close it now. Compost آ گئی ساری ساڈی۔ ویکھو نا، ایہہ پوٹ کیویں ڈیڈ ہو گئی اے، پتہ لگدا ایہنوں صدیاں کسے پانی نہیں دتا۔ ہائے، ایہنوں وی ہرا بھرا کرنا۔ ماشاءاللہ جی، شام the time ہویا، فیر میں آ گیا جی، بھکھ لگی سی، پیزا کھان واسطے۔ ہومیز جوائز کہندے جی پیزا بناندے آں اسی سوہنا جیہا، اوہ وی اٹالین بیس والا اسی بناندے آں، ہور تہانوں پتہ کدھر ملدا نہیں اٹالین پراپر۔ کہندے جی میں کورس کیتا، جا سکھ کے تاں بنایا۔ چلو جی، چلدے آں، ہیوی بریڈفورڈ دے اندر نیں، میں ویکھدے نیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی۔ سر جی، کی حال اے؟ الحمدللہ ٹھیک ٹھاک، تسی سناؤ بھائی جان، ٹھیک؟ اج کوئی پیزا کھان واسطے دل کر رہیا سی، سٹون بیک۔ میں فیر تہاڈی ایڈ ویکھی اے، میں فیر تہاڈے کول ای آ گیا ٹک ٹاک تے نا، کہندے تسی سٹون بیک پیزے، اوہ وی صحیح اٹالین بناندے او کہ خالی لکھیا ای ہویا اے؟ نہیں، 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 اسی کیہڑا نا اٹالین سٹائل کیہڑا نا فریش ڈو دے نال، جی۔ فریش انگریڈینٹ دے نال، کیہڑا نا 100% موزریلا دے نال۔ نائف دے کے جیہڑے نا سٹون بیک پیزے بنانے آں۔ تے ایہہ دسو سر جی، تہاڈا ناں کی اے؟ میرا ناں احمد علی اے۔ تے پاکستان کیہڑے علاقے دے؟ پاکستان سیالکوٹ توں آں جی۔ اپنے علاقے دے ہوئے، سیالکوٹ دے علاقے دے۔ تے واقعی جی ایہہ کوئی اٹالین کم شم سکھیا یا ویسے اٹالین ناں ای رکھیا اے کوئی پیزے دا؟ نہیں، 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 کم سکھیا الحمدللہ۔ جی۔ میرا دوست اے اٹالین، اوہنے مینوں پراپر 4 منتھس کلاسز دتیاں نیں۔ جی۔ ٹھیک اے، اوہدے کول سکھ کے الحمدللہ تے فیر میں کہہ رہیا کہ لوکاں نوں سرو کراں اک اچھا تے نائس پیزا، تاکہ بچے کھانے نیں تے بچے بیمار ہونے نیں۔ کدوں کچا پیزا کھانا اے، کیہڑا پاکستانی ہونا اے، نان دے اتے چیز لائی دینے نیں، سستی جیہی چیز لائی دینے تے اوہ کچا نان ہونا، ٹھیک اے، اوہ کھوا دینے نیں تے بچے کیہڑے نیں اگلے دن بیمار پئے ہونے نیں، پیٹ چ درداں ہونیاں نیں۔ ہاں جی۔ جی، جی، تے اسی بنانے آں تھن بیس سٹون بیک، کیہڑا تھلوں وی، اتوں وی تے سائیڈاں توں پراپر پکیا ہونا۔ ایہہ چیز اپنا نارمل استعمال ہوندی، کوئی خاص چیز استعمال ہوندی تہاڈے کول؟ نہیں، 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 خاص بالکل 100% اٹالین موزریلا استعمال کرنے آں اسی۔ اچھا۔ جی، جی، کوئی 70-30، 80-20 کیہڑی مکس آلی نہیں استعمال کرنے آں۔ ایہہ تاں ای تے تہاڈے پیزے دی دھم بڑی سنی سی بھائی، ایہہ کافی لوکاں ریکمنڈ کیتا سی بھئی دیسی جٹ جی جاؤ، تسی وی ایہنوں پیزا کھاؤ، سانوں تے بڑا سوہنا لگا۔ نہیں، نہیں، میں چلو جی اسی وی جا کے ویکھدے آں، لوکاں تے گلاں کیتیاں نیں، واقعی سواد وی سوہنا اے۔ تے سر جی سانوں وی اک سوہنا جیہا پیزا بنا کے کھواؤ نا، فیر اسی کھائیے تے پتہ لگے۔ تھرسڈے 12 وجے توں لے کے اسی 10 وجے تک کھلے آں شامی، تے کیہڑا نا فرائیڈے توں سنڈے اسی کھلے آں 4 وجے توں لے کے 11 وجے تک۔ اچھا، تے اپنا ڈلیوری سسٹم وی اے؟ جی، ڈلیوری وی ہے وے، اوبر ایٹ تے وی ہے تے اسی جسٹ ایٹ تے وی آں۔ ماشاءاللہ، ایہہ وی گل ہے جی، جس بندہ ایتھے نہیں آ سکدا، بھائی کول گھر بہہ کے نا کھانا کھا سکدا۔ ایڈریس تے ویسے بھائی ہوراں دا ہے، تے اپنا پیزے توں علاوہ ہور کیہڑی شے بناندے آ؟ ویکھو نا ایڈریس بھائی ہوراں دا، فیر نہیں کہنا دیسی جٹ کلیوں کلی کھاندا رہے۔ تے ہور کیہڑی شے ہوندی اے اپنے کول؟ ساڈے کول کیہڑا ہونا نا، ایہہ فائیو سٹار برگر ہیگے نیں۔ جی، جی۔ ایہہ کیہڑے نیں نا، 100% اینگس بیف ہونا اے، 100%۔ اچھا۔ ٹھیک اے، ایہہ سمیش برگر ہونے نیں تے سارے فریش انگریڈینٹ دے نال بنے نیں ایہہ۔ تسی ایہدا مطلب پرانی چیز کوئی نہیں استعمال کردے؟ نہیں، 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 پرانی چیز اسی استعمال نہیں کرنے۔ اسی کہنے آں کہ لوکی فریش کھان تے بہت مناسب قیمت دے نال، ٹھیک اے۔ کیا بات اے، ایہدا مطلب خالی پیزے نہیں، تہاڈے کول ہور وی ہر کوئی مال مل جائے گا جی؟ جی، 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 ساڈے کول فریش کیہڑے نیں برگر ملسن، اوہدے بعد تہانوں چکن ٹینڈر ملسن، فریش چکن ٹینڈر، چکن سٹرپاں نوں اسی میرینیٹ کرنے آں، اوہدے بعد فرائی کرنے آں تے اوہدے بعد کیہڑا فلیور تہانوں چاہیدا اے اوہ پانے آں تاکہ فریش کھاؤ۔ ایہہ نہیں کہ فروزن خریدیا تے جناب فرائی کیتا تے تہانوں دے دتا اے۔ نہ، نہ، اچھا، تازہ تازہ اے۔ جی، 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 تازہ تازہ بالکل۔ چکن سٹیک بنانے آں، اوہ وی بالکل تازہ، میں تہانوں دکھانا ہنے میرینیٹ کیتا۔ بھائی کہندے تہانوں وکھاندے آں جی، اسی بیس بناندے کیویں آں تے پیزا لاندے کیویں آں۔ جی، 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 بالکل۔ تے بھائی جی سمولینا استعمال کردے آں جی؟ جی، جی، بالکل، بالکل۔ کوئی میدہ شیدہ نہیں، کوئی ایسی چیز نہیں کیہڑی نا تہاڈی طبیعت خراب کرے کہ جناب کچا میدہ اتے لگیا ہویا اے۔ ایہہ بہترین قسم دا کیہڑا نا، ایہہ دیکھو نا تسی، ایہہ ببل دیکھ رہے او اندر؟ جی، جی۔ ایہہ ببل کیہڑے نیں نا، ایہہ کیہڑا سسٹم اے، تہانوں ایہہ پفی جیہا پیزا بنسی، کوئی درد، کوئی کرسٹ دے وچ کوئی پرابلم نہیں ہوسی تے بالکل مزہ آسی آ۔ دیکھو۔ کیا بات اے جی، منٹاں سکنٹاں پیزا تیار اے جی۔ جی، جی، بالکل۔ نالے ماشاءاللہ تہاڈا نا کاؤنٹر بڑا صاف ستھرا، ہائیجین دا بڑا خیال رکھدے او تسی، ہر اک چیز صاف ستھری تسی رکھی اے۔ الحمدللہ، ہر بندے واسطے کیہڑا نا اوہ سسٹم رکھیا دا تاکہ صاف ستھرا اے۔ ایہہ دیکھو ساڈی سپیشل اٹالین سیکرٹ سوس اے۔ اچھا، اچھا۔ ایہہ پورے بریڈفورڈ چ کوئی بندہ کیہڑا نا ایہہ افورڈ ای نہیں کر سکدا ایہہ والی بنانی۔ ماشاءاللہ، ایہہ ویکھو نا کنا سوہنا جیہا بھائی ہوراں پیزا بنا دتا تے چکن وی ویکھو کنا سوہنا جیہا۔ ایہہ لگدا تازہ روز بناندے او جی۔ جی، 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 بالکل تازہ بنائی دا تے نال پیپر کیہڑے نیں نا اسی، جی، جی۔ اسی دیکھو کوئی اک کلر گرین سستا لے کے استعمال نہیں کرنے۔ اسی کہنے آں کہ جناب لوکاں نوں تھوڑا کلرفل فلیور ہوئے۔ جی، جی۔ ریڈ وی ہوسن، گرین وی ہوسن، سم ٹائم یلو وی ہوسن، تاکہ تھوڑا جیہا کیہڑا نا محبت دے نال، پیشن دے نال دیو نا۔ تے لوکاں نوں پیزا دیندے او سوہنا جیہا بنا کے، نہیں فارغ کیتا ایویں۔ نہ، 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 بہترین قسم دا۔ پھل بوٹے پا کے، پیار محبت پا کے بنا کے۔ جی، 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 پیزے دا مطلب ای پیشن اے۔ جی، جی۔ پیشن نال دیسو تے اگلا بندہ کھاسی تے واپس آئے گا انشاءاللہ۔ ہاں، بھائی جان، بڑا سٹون بیک اوون اے اپنے کول، ہے جی؟ جی، جی، بالکل، اٹالین سٹون بیک۔ ایہہ ویکھو نا جی، کیا بات اے۔ بھائی جان کہندے جی، اٹلی والے پیزے تہانوں ملن گے بریڈفورڈ دے اندر سوہنے سوہنے۔ تے ماشاءاللہ کم ایہناں دا کافی بزی ہوندا اے، نواں نواں اوپن ہویا ایتھے، تے کہندے جی ایسے پیزے کھاؤ گے نا تے مزہ آئے گا۔ تے الحمدللہ اوہ کم سکھ کے تے ہن پراپر، اوہنے مینوں پراپر 4 مہینے کلاساں دتیاں نیں۔ اچھا۔ تے میں اوہ سکھ کے تے ہن الحمدللہ میں کہہ رہیا کہ لوکاں نوں اچھے پیزے ملن بریڈفورڈ چ، تاکہ اوہناں نوں کوئی اوہناں دی طبیعت خراب نہ ہوئے پیزا کھا کے بچیاں نوں۔ دیکھو نا، تھلوں تسی پورا پکیا دا ویکھو۔ بالکل۔ ایہہ ہن ریڈی ہوئی گیا۔ اوہناں نوں کڈھساں باہر انشاءاللہ۔ ایہہ اتوں ایہہ سپائسی بیف اے، ٹھیک اے؟ اچھا، ایہہ انگلش سپیشل اے۔ کیا بات اے جی، ویکھو نا کنا سوہنا جیہا پیزا بھائی ہوراں بنایا۔ ایہہ کرسپی کرسپی کرسٹ ہیگا، کرسٹ بالکل کرسپی اے۔ بچے ایہہ کرسٹ وی نہیں چھڈسن انشاءاللہ، اوہ وی کھا جاسن۔ نہیں، تسی کہیا جی ٹریننگ کیتی اے سپیشل، تے فیر مزہ تے ودھیا جیہا ہونا نا۔ ہاں نہیں، انشاءاللہ تسی اک واری کھاسو تے بار بار آؤ گے انشاءاللہ۔ نہیں، نہیں، زبردست اے ماشاءاللہ، کم تہاڈا بزی اے، تاں ای تہاڈے کول اسی آئے آں پیزا کھان واسطے۔ میں جی اٹالین پیزا کھادے مدتاں ہوئیاں نیں، اوہ وی سوہنا جیہا۔ نہ، نہ، انشاءاللہ تسی کھاؤ گے تے بار بار انشاءاللہ آؤ گے، انشاءاللہ تعالیٰ۔ ایہہ ویکھو جی، سوہنا جیہا بھائی ہوراں بنا دتا، ٹاپنگ وی بھائی ہور کہندے جی تازہ ہوندیاں نیں، پرانی کوئی چیز استعمال نہیں کردے۔ ایہہ میجک اے، میجک اے، ہرب اینڈ چیز، ایہہ ہرب نیں، ہائے ہائے۔ ایہہ میجک نیں۔ ایہہ اس توں بغیر تے اٹالین پیزے دا سواد وی نہیں آندا۔ جی، جی، بالکل۔ ایہہ ہن دیکھو نا، انشاءاللہ کسٹمر کھاسی تے کہے گا کیا بات اے، واپس آئے گا انشاءاللہ۔ لوک تہاڈے کول تاں ای آ رہے نیں، کہندے جی اٹالین پیزا کھانا، فیر بھائی ہوراں کول ای چلدے آں، سوہنا جیہا جی۔ انشاءاللہ تعالیٰ اوہ لوکی اک گئے نیں آفراں توں، چنگے پیزے توں، کیہڑا نا اوہ لبھدے ہن پئے۔ میں الحمدللہ چنگا پیزا لے آندا اے۔ ہن ایہہ ہر بندے نوں اک دفعہ ٹرائی کرنا اے، پسند نہیں اے، میں پیسے واپس کرنا۔ چکن سٹیک اے۔ جی، جی۔ ایہہ سپیشلی میرینیٹ کیتا دا، ایہہ ویکھو ذرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک اے۔ کیا بات اے جی۔ ایہہ ڈیلی بیسس تے اسی کرنے آں، میرینیٹ کر کے رکھنے آں تاکہ بالکل جوس اندر تک جائے، ٹھیک اے۔ ایہہ کیہڑا نا تہاڈے واسطے دیکھو بالکل فریش، ایہہ دیکھو۔ ایہہ گرل وی تہاڈی کوئی ڈفرنٹ ای لگ رہی اے بھائی جان۔ جی، جی، ایہہ کروم گرل ہیگی اے پراپر۔ اچھا۔ ایہہ بالکل چیز نوں بالکل اک ٹیمپریچر رکھنی اے۔ اچھا۔ ایہہ نہیں کہ بہت زیادہ کری دینی اے تے کوئی چیز ساڑ دتی اے۔ ایہہ بالکل نائسلی کیہڑی اے نا، اوہ بالکل پکانی اے، کیہڑی وجہ نال بالکل اک جیسا پکدا اے۔ دیکھو۔ کئی وار تے ایسیاں ایسیاں گرلاں ہوندیاں نیں، ویکھ کے بندے نوں ڈر لگدا۔ تسی صاف ستھرا تے جیہڑا کم ختم ہوندا نالوں نال صاف صوف کر کے رکھ جاندے۔ جی، بالکل صاف ستھرا۔ ہن اینڈ آف the night اے، ایہہ کیہڑا نا اے دیکھو، فیر وی الحمدللہ صاف ستھری ہر چیز اے۔ تے انشاءاللہ جدوں کم مکنا اے، اسی بالکل اے ٹو زی صفائی کرنی اے۔ تے فیر ہو گیا بھائی جان پیزا ساڈا تیار؟ جی، بہترین اے۔ دیکھو تہاڈا چکن ٹکا پیزا تیار اے، ویکھو ذرا، بسم اللہ۔ میں جی ایشین سٹائل بنا کے دیو، سوہنا جیہا بنا کے دیو۔ ماشاءاللہ بھائی جان، شکل تے بڑی سوہنی لگ رہی اے ایہدی۔ نہیں، انشاءاللہ ٹیسٹ وی بہت اچھا ہوگا۔ چلو جی، کھاندے آں جی پیزا۔ تے میں ایہناں دی ایڈورٹائز ویکھی سی نا، میں کہیا کہندے جی پیزا بڑا سوہنا جیہا، اٹالین پیزے دا میں بڑا شدائی آں۔ جتھے میں کم کردا ہوندا سی نا پیزے دا، کافی عرصہ میں وی کیتا، تے اوتھے اٹالین ای پیزا ملدا سی۔ تے دوسرے پیزے کھا کھا کے تنگ آ گیا سی۔ میں چلو اٹالین کوئی لبھے صحیح جیہا، فیر ایہناں دا ویکھیا۔ تے ایہناں جیہڑا مینوں دسیا نا جی، میں جاچ سپیشل سکھی اے، میں فیر سواد ودھیا ای ہونا۔ بسم اللہ۔ ایہہ دیکھو، بیس وی صحیح پراپر کک ہوئی اے ایہدی۔ تے ماشاءاللہ جی پیزے کافی کھادے نیں۔ اٹالین پیزے دا سواد ایہدا بہت زبردست اے۔ واہ، ایہہ ایسا پیزا اے جیہدے نال نا تہانوں سوس دی وی ضرورت نہیں، کیونکہ بھائی کہندے جی سوس جیہڑا اسی استعمال کردے آں اپنا بنایا تے زبردست اوہدا فلیور تے نالے پیور موزاریلا چیز۔ تہانوں پتہ اے اج کل ہر کدھرے وی نہیں ملدی، ساری مکس چیز ہوندی اے جیہڑی استعمال کردے نیں۔ موزاریلا تہانوں پتہ خالص تے مہنگی پیندی اے، تے فیر اوہ پیسے بچان پچھے فیر زیادہ 10% یا 20% موزاریلا ہوندی اے، 80% دوسری چیز چیڈر ہوندی اے پئی، تے اوہدا فیر سواد نہیں ہوندا۔ ماشاءاللہ، لاجواب۔ ماشاءاللہ، پیزا تے میں کھادا، بڑا مزہ آیا۔ Thank you so مچ جناب۔ جزاک اللہ بھائی جان، اینی ٹائم۔ ایڈا سوہنا پیزا بڑے عرصے بعد کھادا اے۔ نہیں، نہیں، انشاءاللہ میں کہہ رہیا کہ جس طرح میں تہانوں بنا کے دتا نا، ایوری کسٹمر میں اوہنوں ایسے طرح ای بنا کے دیساں انشاءاللہ، تاکہ اوہناں نوں کیہڑا نا اونا ای مزہ آئے جنا اج تہانوں آیا۔ نہیں، نہیں، ہن جدوں وی ساڈا چکر لگا، فیر سٹون بیک پیزا تہاڈے کول ای آ کے کھاواں گے۔ اوہ وی جس طریقے نال بنایا، یقین کرو، ایہہ میرا خیال اے ٹھنڈا وی ہو جاوے نا، کل وی کھاؤ، بالکل سافٹ ای رہے گا۔ ہاں، نہیں، نہیں، انشاءاللہ، کیونکہ انگریڈینٹ ایسے پائے نیں کہ تسی انشاءاللہ تعالیٰ مائیکرو ویو وی کرسو نا، تے اگر ٹھنڈا وی کھاسو، تہانوں پرابلم نہیں ہوئے گی، کوئی سٹمک چ کوئی درد نہیں ہوئے گی۔ کئی واری جیہڑے دوسرے ہوندے نیں نا، ٹھنڈا ہو جائے، ربڑی ہو جاندا اے، پتہ اے، اوہ کھان دے قابل نہیں رہندا۔ ہاں جی۔ تے ایہہ میرا خیال اے ٹھنڈا وی ہوئے گا تے بندہ آرام نال بھن کے کھا سکدا اے۔ جی، بالکل آرام نال تسی بھن کے کھاؤ، کوئی اندروں کچا نہیں ہونا، ایہہ ساریاں سائیڈاں توں پکا ہونا، اس لئی کیہڑا نا آرام نال تسی کھاؤ سکون نال۔ Thank you so مچ جناب۔ جزاک اللہ، بہت شکریہ۔ صبح صبح the time ہو گیا جی، ناشتہ کر کے باس کہندی اے ایہناں نوں لا دئیے، اس توں پہلے کم خراب ہو جائے۔ کیوں باس نوں پتہ کرنا کیویں کم، میں خالی مانیٹری کر رہیا۔ ایہہ باجی پورا بھرنا یا ایہنوں ادھا بھرنا؟ ادھا ای بھرساں سر، 'cause the tomato plants grow really tall. اچھا، ادھا بھرنا۔ بقایا ٹائر میں کڈھ لیندا اے سائیڈ تے۔ اج تے فیر اسی جی فل بوٹے ای لانے نیں۔ ماشاءاللہ جی، بھائی ہور وی آ گئے ساڈا پارسل دین واسطے۔ Thank you sir جی۔ تے بھائی ہور جدوں وی آندے، ٹائم سر ساڈا پارسل دے کے جاندے نیں۔ ویکھو نا جی، کیا بات اے۔ بہت شکریہ۔ سارے وچ ای لانے نیں اک جگہ چ؟ ترے اکے چ لاساں۔ ہاں جی؟ ترے اکے چ لاساں۔ ایہہ لڑن گے تے نہیں؟ نہیں لڑنے۔ لا دیو جی۔ اوہ ساڈا ایکسپرٹ اے ماشاءاللہ جی، والد صاحب نے ایہنوں نا صحیح ٹرین کیتا اے۔ اوہ آپ کاشتکاری کردے رہے نیں تے اپنے بیٹیاں نوں وی دس کے گئے نیں جی، کیویں چیزاں دی لک آفٹر کرنی اے۔ بہت جی، میرا نہیں خیال اجے تیرا سول بہت تھلے۔ ایہہ گروتھ۔ ہاں باؤ جی، گرو ہو جان گے اکٹھے اکٹھے؟ کوئی نہیں پتا۔ اجے کوئی نہیں پتا۔ پچھلی واری تاں ہوئی گئے سن۔ ہیں؟ Every other year I've been growing them, ہوئی گئے سن، ہن پتا نہیں کیا سی۔ اچھا، اک پاٹ تے ہو گیا جی ساڈا تیار۔ بس باؤ جی، پانی شانی دینا کہ نہیں دینا اجے؟ سارے لائی کے اک واری دیساں۔ اک واری دیاں گے پانی، ایہہ نہ ہوئے بارش کم خراب ہو جائے سارا۔ پھٹا کٹنا جی، پھٹا ساڈا تھوڑا جیہا وڈا اے، ایہنوں بیترنا ماڑا جیہا۔ لو جی، بس جی پاس اے۔ We just make holes in it. ایہنوں ہول بنانے نیں، ہول بنا کے، کیونکہ ہول ہون گے تے نکلے گا کم خراب، نہیں تے۔ کتنے بنانے نیں؟ Make quite a few in there. ہیں؟ Make quite a few. اچھا، کیونکہ کافی بنانے پین گے، گڈ لک چ اضافہ ہو جائے گا۔ کیونکہ منیٹر میرا باس اے، باس نوں پتا بوٹے لانے کنے نیں، میرا کوئی۔ آئے ہائے، لو جی، اسی میک اپ کر کیندا اے ایہنوں نا۔ باس کہندی، "ایہہ تیرا گملا تے توں آپ ای جانے، تیرا کم جانے۔" ایہہ میرا خیال اے دو گٹو لگن گے ایہنوں بھرن واسطے۔ اک ہور لگے گا bag? Easily by the looks of it. دو کھلنی نہیں جتنی مٹی لگی۔ آئے ہائے، کتھے چلے او؟ ہور وی ایہدے چ کجھ کرنا جی؟ ہاں جی۔ That's it. بس۔ آئے ہائے، لو جی، ساڈی کھیتی ہو گئی اے تیار۔ زمین ہو گئی تے تیار، ہن ایہنوں وتر شتر لانا اے، پھل بوٹے لانے۔ کڈھ لو باؤ جی ایہناں نوں بڑے پیار دے نال۔ میرے کول نکلدے کوئی نہیں۔ میں کہیا جی بہت تسی کڈھ ایہناں نوں۔ لا دے باؤ جی اپنے مبارک ہتھاں دے نال۔ گیپ برابر رکھنا اور خیر اے۔ Listen, I'm gonna bung 'em in. کہندی، آپ لا لے، توں مشورے بتھیرے دیندے کم۔ You do, you talk too much. I like gardening, it's peaceful. چیز سوہنی لگے نا لگی، ایویں نہ لگی۔ تیرا کم اے ٹنگنا، گوڈیاں شوڈیاں میں کر لاں گا، گوڈیاں کرن دا ول آندا۔ رانا صاحب کولوں سکھیے گوڈی کرنی کیویں ہے جی۔ توں خالی ایہناں نوں بیتر بوتر دے سائیڈ تے، میں اجے ہور پھل لیانے نیں، ہور وی لانے نیں ایہناں نوں ماشاءاللہ۔ ماشاءاللہ، چیک کرو جی، کنا سوہنا لگ رہیا۔ آئے ہائے ہائے، محنت ہوئی اے نا۔ لا دیو باؤ جی، فیر گھیو کھمبا گھر دا کھاواں گے، سوہنا جیہا۔ ٹنگ دیو ایہنوں۔ بہت ساڈے محنت ماشاءاللہ بڑی سوہنی کیتی اے جی۔ اجے ایہہ خالو خالی اے، ایہنوں نا تھوڑا جیہا ہور۔ جی ماشاءاللہ جی، بہت سارا مرچاں وی لا دتیاں نیں۔ جس کول لیاندیاں سی، کہندا جی مرچاں کھا کے تہانوں مرچاں لگنیاں۔ میں کہیا جو مرضی ہو جائے، مرچاں۔ You that's gonna be look aftering all this. ظاہری گل اے، ہور توں لک آفٹر کرنے نیں۔ Yeah, you're the one who wanted plants in the garden. ظاہری گل اے، رونق لگ جاندی نا، ویکھو کنا سوہنا جیہا۔ Yeah, don't do it this year. نہیں، اک میں ٹہل ہور لین نا کٹ کٹ۔ نہ، نہ۔ قسم سے بڑے سوہنے لگن گے۔ اک ایہہ سائیڈ تے جگہ پئی اے، ایتھے پیا ہوئے گا اک ایتھے۔ I don't like too much clutter in my garden. ہائے ہائے ہائے، کنا سوہنا۔ پوری ہو جائے گی کہ ہور لے آواں؟ No, we need one more bag. ازدا چ مل جاسی اے سیم؟ سیم بھاویں جے نہ ہویا۔ سیم بے شک نہ ہووے۔ ازدا گیا سی، ازدا وی مینوں ملیا کوئی نہیں، فیر B&Q آ گیا، ایہناں کولوں لے کے جانا اے۔ باس میرا کہندا جی کدھر ٹر گئے؟ میں جی B&Q گیا، ازدا گیا، اوتھے ملی کوئی نہیں کمپوسٹ، تے فیر میں ایدھر آ گیا سی B&Q۔ میں کہیا جی آیا چھیتی چھیتی نے، ٹینشن نہ لیو، میں پہنچیا۔ تسی کہندی اے بارش آن والی اے، چھیتی چھیتی کر۔ اس توں پہلے وی کاتی لا دتا جی۔ چلو، ایہہ وی فریش ہو جائے گا۔ بھا جی، ہن مٹی انف ہوئے گی؟ تکنے آں ہن۔ ایہہ وی نا، پینٹ شرٹ تے تاں لہہ ای گیا، ہن رہن دیندے آں ایہنوں، اوریجنلٹی رہن دیندے آں۔ میرا خیال مٹی تے ای انف ہونی سی، اوہ ایویں زیادہ لے آندی اے۔ ہیں؟ تکنے آں۔ Oh my goodness. ماشاءاللہ جی، گملا سوہنا جیہا ہو گیا۔ اجے خالی خالی اے۔ کھیتی ساڈی نا اجے ہری بھری ہوئے گی ہن۔ ڈنگ دے بہت جڑاں لگ جان گیاں۔ پرانے اسیں جیہڑے نا، پرانا پودنا جیہڑا لگا سی نا، اس چوں جڑاں کڈھ لئیاں نیں۔ اوہ ذرا فی الحال تے اوہناں چ جان چون ہے کوئی نئیں۔ ماشاءاللہ جی، بہت ساڈے نے بڑی محنت کر کے سارا کجھ کر کے تے بہت جی ہو گیا سارا سسٹم۔ ہوئی گیا نا۔ میں تاں خالی کھلوتے رہے، کم سارا بہت کیتا۔ ویکھو نا، کنا سوہنا جیہا گارڈن بنا دتا۔ بہو جی، اک دو گملے ہور نہ لے آواں؟ No, پلا ہوا ہے۔ I don't like my garden claustrophobic. ایہہ ویکھے نا۔ اتنا جتنا سنبھالی سکنا بندہ۔ اک دو گملے ہور لا لینے، جگہ ہے، ویکھے نا کنی۔ نہ، اتنا ہی ہے جتنے سنبھالی سکے انسان انہاں کی۔ گلاباں دا بوٹا تے لیاندا کوئی نئیں؟ نہ، نہ، ہور نہ گھنے ہن۔ ہور نئیں لانا؟ نہ۔ باس کہندی ہور نئیں لانا، ایہی کافی اے جیہڑا اسیں لا گھندا۔ ماشاءاللہ جی، کم ہو گیا ستھرا جیہا جی، بالکل۔ کنا سوہنا لگ رہیا۔ میں تاں باس نوں کہیا جی، اک دو ٹائر ہور رکھدے آں، اک ایس سائیڈ تے آئے گا، اک ایتھے، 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 رونق میلہ واہوا لگ جاندی اے۔ کہندی اے، ایہی کافی، اگلی دفعہ، اگلے سال سوچاں گے۔ ہاں جی، میں چلو صفائی صفائی بہت کر اپنا دیسی بنا گھندا جی، پانی شانی دین والا۔ ویکھو نا، فوارہ لا کے کنا سوہنا جیہا حساب دئی۔ ہیں جی، کہندی سی ساڈے کول واٹر والا can ہے کوئی نئیں، تے میں دیسی طریقے نال ای بنا گھندی آں۔ میں چل توں دیسی، ویسے بہت ساڈا ایکسپرٹ اے۔ ویکھو نا، آئے ہائے، سوہنا جیہا پانی لائی ایہناں نوں۔ Do you want them? Should I get them? I go, okay. Bye. باس ساڈا نی مونگ پھلی کھا رہیا پاکستانوں۔ باس جی، مونگ پھلی آئی اے؟ I don't know where she got it from. باس کم کر کر کے تھک گیا۔ مریم نی سی ادھر آئی وی، اس دتی سی۔ اچھا۔ تو ہن ایہہ ٹیبل پر پئی جو تا پال کے مونگ پھلی کی چاؤ۔ باجی، کیا پکایا ای اج؟ Lasagna, keema lasagna, garlic bread's in. اک میسج آیا سی ساڈے کول نا، اوہ کہندے سی، "بھائی جان، تسیں روز ای سکریپ یارڈ ٹپے ہوندے او، تہاڈے گھر بن کوئی نئیں؟" بن تے ساڈے پئے نیں، ساڈے باس نوں کھرکی رہندی اے، کہندی اے، "جا اک بیگ وی ہوئے، جا اوتھے سٹ کے آ۔" میں کہیا، ایہناں نوں جے پیسے دیندے آں۔ ایہہ وی بھرن جانا نا۔ ایہہ وی بھرن جاندا۔ نالے ایہہ 2 ہفتیاں بعد اچھنے چانے واسطے۔ تے اوہ کہندے نیں، "ہر روز ای نسے ہوندے او، تہاڈا ہور کم کوئی نئیں۔" ہاں، but I like recycling everything. اے جی، ساڈے گھر بن وی ہے۔ کجھ ہونے نیں جنہوں بن لدے وے ہون، دو دو ہونے، بھاویں کجھ کراں تے ترے ہونے نیں، ایہہ لدے وے ہونے نیں۔ ہاں۔ I don't like my bin overloaded. نالے میں جیہڑا کجھ گھروں کڈھنی آں، I want it straight in the scrap yard. تینوں پتہ نئیں تتا، فیر ہتھ لا کے ویکھدی اے۔ ہو گیا ہونا، کتنی دیر ہوئی اے رکھے نوں؟ کوئی پتہ نئیں۔ کڈھی چھوڑنی آں، میں خیال اے۔ تکنی آں۔ ہو گیا سی بس۔ نہ، بند چیز ہونی اے۔ اچھا، چیز باہر۔ اچھا۔ Oh, what happened to that? Anyway. ٹھڈے جاسی نیں۔ ٹھڈے چ ای جائے گی۔ پکا کے چیز پانی اے۔ لو جی۔ نہ، نہ، اوہ وچکار ہوئی اے، اوہ پئی وی اے، صرف top layer I do right at the end. کیونکہ فیر سٹ جاندی نال فوائل دے۔ سٹک ہو جانی اے نا۔ Smells like hospital food. چلو، ہاسپٹل فوڈ وی کھانا چاہیدا کدے کدے۔ Doesn't look like ٹھڈے جاسی۔ کھان جائے گی۔ فیر ہتھ ساڑی چھوڑی۔ بھائی، سڑ گئی آ۔ سڑی گئی یار، میں کیا کراں؟ ہاں؟ تھوڑی چیز نا۔ سڑ گئی اے تے بل گئی اے۔ او، چیز تھوڑی جیہی سی۔ کھانا تیار کر۔ پلیٹوں میں ڈالو آپ۔ لو جی۔ That's enough for him. Portion ready, دھوئیں نکل رہے نیں سوہنے جیہے۔ لو جی، توں کیا کھانا؟ توں وی ایہی کھانا یا توں کوئی ہور شے کھانی اے؟ I want a cup of tea and cake. بس؟ چلو۔ You on diet? No, it's the work you made me do outside. I'm cold. لے، میں وی تیرے نال ای کم کیتا، ایویں بتکے نہ ماریا کر۔ You didn't do anything. جتنا توں کم کیتا، اس توں زیادہ میں ای کیتا۔ No, really, you did not do anything. ٹھیک اے جی، اج دا ولاگ ایتھے ختم کردے آں۔ کھانا پینا کھاندے آں بہہ کے تسلی دے نال۔ تسیں دسنا جی ساڈا گارڈن والا سسٹم کیہو جیہا لگا۔ چھوٹا جیہا گارڈن اے ساڈا جیہڑا باہر اے نا۔ ہیں جی، بس ایہی کجھ ای اے، بس اسے دے اندر ای اسیں رونق شونق لائی رکھدے آں۔ پچھلا پکا بالکل نا، تے اوتھے دھپ شپ لگدی نئیں، دھپ صرف سامنے ای لگدی اے۔ فیر ایتھے تھوڑا بہت نا پھل بوٹے لا کے، تھوڑا جیہا ماحول بنا کے اسیں ایتھے خوش ہو جائیدا اے۔ ہیں جی۔ تے انشاءاللہ جی، ہاں جی، بالکل جی، دیسی جٹ یو کے دا پرومو کوڈ لانا جی، ٹیپ ٹیپ سینڈ منی پاکستان۔ پیسے بھیجنے نیں وڈی عید تے، ہاں جی، بکرے شکرے تے کٹے شٹے خریدنے ہونے تسیں، تے اپنے پیاریاں نوں عید وی بھیجنی ہونی۔ تے تسیں بنگلہ دیش تے پاکستان دل کھول کے تسیں بھیج سکدے او پیسے، تے فیس وی کوئی نہیں جی۔ Tape tape send money app down load کرنی اے، رجسٹرڈ ہونا اوہناں دے نال تے پیسے بھیجنے شروع کر دیو۔ اوتھے ایکسچینج ریٹ بہت ودھیا جیہا دے رہے نیں، کسے کول جان دی وی ضرورت کوئی نہیں۔ تے دیسی جٹ یو کے دا پرومو کوڈ مسٹ لانا تے تہانوں ودھیا جیہا فائدہ ہوئے گا۔ 10 پاؤنڈ the credit, 20 dollar, 30 dollar, جتھے وی یورپ چ بیٹھے ہو، تہانوں ودھیا جیہا فائدہ ہوئے گا فرسٹ ٹائم بھیجن واسطے۔ ہیں جی، تے نہیں کہنا جی پیسے بھیجنے سی، ٹینشن چ رہے آں۔ ٹینشن چ نہیں رہنا کہ ساڈے ہوندیاں۔ تے انشاءاللہ فیر ملاں گے۔ اللہ سوہنا۔